تو انشاءاللہ بلا تاخیر بہت جلد انشاءاللہ خطابات شروع ہوتے جائیں گے اور علم و عرفان کی باری سے انشاءاللہ آپ مستفید ہوں گے۔ خطاب فرماتے ہیں قاری انعام الہی عابد صاحب۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ وکفا والصلاة والسلام علی من لا نبی بعدا، اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ یا ایہا الذین آمنوا اطیعوا اللہ واطیعوا الرسول۔ ہر بشر نو جنت دا ہے لالچ، ہر بشر نو جنت دا ہے لالچ، کوئی چپ تے کوئی اظہار کردا، اج میں تسی چپ ہو۔ ہر بشر نو جنت دا ہے لالچ، کوئی چپ تے کوئی اظہار کردا، تے کوئی بیٹھ مسلے تے چڑھ کے بھی راضی اپنا پروردگار کردا، تے کوئی سر سجدے وچ سٹ کے تے راہ آخرت دی ہموار کردا، او جنت اس نو ملے گی اے عابد، او جنت اس نو ملے گی اے عابد، کملی والے نال جیڑا سچا پیار کردا۔ مختصر حمد و صلاۃ و بعد، حضرات محترم، اس دنیا کائنات اندر رہن والا ہر شخص یہ دعویٰ کرتا ہے کہ میں نبی پاک علیہ السلام نال پیار اور محبت کرنا۔ بندہ دنیا اندر اپنے بچے نال بھی پیار کرتا ہے، اپنی بیوی نال بھی پیار کرتا ہے، اپنے ماں باپ نال بھی پیار کرتا ہے، اپنے بہنہ بھائیاں نال بھی پیار کرتا ہے، عزیز و اقارب رشتہ دار سارے نال محبت کرتا ہے۔ بندہ اپنے بینک بیلنس کاروبار نال بھی محبت کرتا ہے۔ یہ ساریاں محبتاں ایک پاسے، یہ سارا پیار ایک پاسے، اور آمنہ دے در یتیم دی محبت ایک پاسے۔ یہ بندہ ساریاں چیزاں نال جنہاں نال پیار کرتا ہے، بیوی نال پیار کرنا، بچیاں نال پیار کرنا، ماں باپ نال پیار کرنا، اس دنیا دیاں ساریاں چیزاں دی محبت اللہ نے فطرت بنائیے، کالی کملی والے نال پیار کرنا اللہ نے عبادت بنا چھڑیا۔ اللہ اکبر اللہ۔ تے اس واسطے نبی پاک علیہ السلام نال محبت کر دیو کہ کوئی نہ بولو، آلے تے جلسہ شروع ہویا تو تسی ہون نہیں بولتے پیر دے گا بڑے بڑے جید عالم دین نے، تو پھر تسی کی کرو گے؟ ہون بولو گے، تھوڑے جے تیار ہو گے۔ میں نے پتا جلسہ شروع کرنا بھی اوکھا ہوتا ہے، جڑا خطیب شروع کرتا پیا ہوتا ہے انہوں گفتگو کرنی اوکھی ہوتی ہے، اس واسطے تھوڑا تھوڑا ہلو چلو، تھوڑا تھوڑا بولو۔ نبی پاک علیہ السلام نے پیار کر دیو کہ کوئی نہ کر دیو نا؟ اے ماشاءاللہ صدہ آ چکو کھا جڑے جڑے پیار کر دے ہیں، ماشاءاللہ سارے کر دے، بڑی گا۔ آؤ ذرا میں تھوڑے جے وقت اندر انشاءاللہ تو انہوں اے دسنا ہے کہ نبی پاک علیہ السلام نال محبت کردہ معنی کیا؟ اے سارے ماشاءاللہ تسی آ چکے نے، سارے تسی ماشاءاللہ محبت کر دے ہو، لیکن اصل محبت کہیں دے کنوں نے؟
پیار کہندے کنوں نے؟ آئیے ذرا توجہ کرنا، غور کرنا. میری دعا ہے میں جو کچھ بیان کراں اللہ میرے سمیت سانو سارے نوں دے اوتے عمل کرن دی توفیق عطا فرمائے. میرے اور تواڈے محبوب پیغمبر جناب محمد آقا دا نام آئے درود محبت نال پیار نال ادب نال تے احترام نال پڑھنا ہے تے ساریاں پڑھنا ہے جناب محمد صلی اللہ علیہ وسلم. ذرا شروع اندر ہی تہاڈا ایمان تازہ کردے ہیں. شروع اندر سب نام پیارے لگدے نے، سب نام پیارے لگدے نے، ہے وکھرا نام محمد دا. سب نام پیارے لگدے نے، ہے وکھرا نام محمد دا. اللہ دے بعد زمانے وچ، اللہ دے بعد زمانے وچ ہے چرچایا محمد دا. سب نام پیارے لگدے نے، ہے وکھرا نام محمد دا. محبوب نے جب اعلان کتاب، صدیق نے سب قربان کتاب، صدیق نے سب قربان کتاب. اوے بارک تن دیاں لیراں وی، اوے بارک تن دیاں لیراں وی، کیتا خوب کرام محمد دا. سب نام پیارے لگدے نے، ہے وکھرا نام محمد دا. توجہ کرنا بڑی پیاری گل. ساڈی کثرت پوری کر مولا، بلوا لے اپنے گھر مولا، بلوا لے اپنے گھر مولا. جا دیکھے عابد او منظر، جا دیکھے قاری او منظر، جا دیکھن سارے او منظر، جا دیکھن سارے او منظر. جت ہے آرام محمد دا. سب نام پیارے لگدے نے، ہے وکھرا نام محمد دا. میرے اور تواڈے محبوب جناب محمد صلی اللہ علیہ وسلم کروڑوں بار درود پاک آمنہ دے در یتیم دی ذات پاک تے میرے پیغمبر دے قلب اطہر دے نازل ہون والا مال کے ارض و سماعت دا قرآن بیان کردا ہے. فرمایا یا ایھا الذین آمنوا اطیعوا اللہ و اطیعوا الرسول. فرمایا اے ایمان دا دعویٰ کرنے والو، اے مومنو اپنے آپ مومن کہلوانے والو. فرمایا اطیعوا اللہ و اطیعوا الرسول. اللہ دی گل منو، اللہ دی اطاعت کرو، اللہ دی گل نو من لو. اللہ جی تہاڈی گل مننی ہے. فرمایا ہاں ہاں میری گل مننی ہے. اللہ جی تہاڈی گل کیوں مننی ہے؟ فرمایا ذالک الکتاب لا ریب فیہ. اللہ دی گل تاں مننی ہے کیونکہ اللہ دی گل اندر شک کوئی نہیں ہے، اللہ دی گل لا ریب ہے. فرمایا ومن اصدق من اللہ قیلا. اللہ دی بات تو ود کے سچی بات بھی کوئی نہیں ہو سکتی. اللہ دی گل تا
مننی ہے اللہ جی اے تے گل سمجھ اندر آ گئی تہاڈی گل مننی ہے کیونکہ تہاڈی گل اندر شک بھی کوئی نہیں ہے اور تہاڈی گل تو ود کے سچی گل بھی کوئی نہیں ہے تہاڈی گل تے تاں مننی ہے اللہ جی بس تہاڈی گل فرمایا نا نا میری بھی گل مننی ہے میرے رسول دی بھی گل مننی ہے میرے نبی دی اطاعت بھی کرنی ہے اللہ اکبر اللہ اللہ جی تہاڈی گل تے تاں مننی ہے کیونکہ تہاڈی گل اندر شک بھی کوئی نہیں ہے تے تہاڈی گل تو ود کے سچی گل بھی کوئی نہیں ہے تہاڈی گل تے تاں مننی ہے تے تہاڈے رسول دی گل کیوں مننی ہے فرمایا وَمَن يُطِعِ الرَّسُولَ فَقَدْ أَطَاعَ اللَّهَ فرمایا کائنات دے لوگو میرے رسول دی گل تاں مننی ہے میرے نبی دی گل تاں مننی ہے جیڑا میرے نبی دی گل من لیندا ہے انجیے جویں میں رب دی گل من چھڈدا ہے جن میرے نبی دی اطاعت کر لئی اونے انجیے جویں میں رب دی اطاعت کر لئیے اللہ کو اکبر اللہ حضرات محترم ذرا توجہ کرنا غور کرتے جانا اس واسطے اطاعت اللہ دی اللہ کو اکبر اللہ اور اللہ دے رسول دی اطاعت فرمایا وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى فرمایا کائنات دے لوگو ساڈا پیغمبر تے اپنی مرضی نال بولدا ہی کوئی نہیں ساڈا نبی تے اپنی مرضی نال گل ہی کوئی نہیں کردا ساڈا پیغمبر تے اپنی مرضی نال لب کھولدا ہی کوئی نہیں اللہ کو اکبر اللہ سونا لبے اپنے جدوں کھولدا سی او رحمت موتی رولدا سی او دا بولنا رب دا قرآن آیا کل نبیاں دا سلطان آیا اللہ کو اکبر اللہ حضرات محترم ذرا توجہ کرنا محبت کنوں کہندے نے پیار کنوں کہندے نے ذرا توجہ کرنا نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا میرے اور تواڈے محبوب پیغمبر جناب محمد سارے پڑھو ذرا صلی اللہ علیہ وسلم میرے نبی نے فرمایا آقا فرماتے نے من احب سنتی فقد احبنی ومن احبنی کان معی فی الجنہ دی سنا رہے تو انہوں اے دسنا چاہ رہے کہ محبت کنوں کہندے نے پیار کنوں کہندے نے ہاتھ دے ماشاءاللہ سارے چکے سن ہاتھ دے سارے کھڑے کیتے سن اسی سارے محبت کرنے ہاں پیار کرنے ہاں حضرات محترم آؤ تانوں دساں پیار کنوں کہندے نے فرمایا من احب سنتی فرمایا لوگوں جن نے میری سنت نال پیار کیتا جن نے میریاں حدیثاں نال پیار کیتا جن نے میرے طریقے نال پیار کیتا من احب سنتی جن نے میری سنت نال پیار کیتا فقد احبنی اونے انجیے جویں میں محمد نال پیار کیتا ہے اونے انجیے جویں میں محمد نال پیار کر چھڑیا ہے فرمایا من احبنی کان معی فی الجنہ فرمایا جن نے میں محمد نال پیار کیتا اللہ جنت دے وچ انہوں میرا ساتھ عطا کر چھڈے گا اللہ اکبر اللہ اے دے ہو گیا سادہ ترجمہ اور تو میں ذرا اے پنجابی اندر ترجمہ سنان لگیا سمجھان لگیا ذرا توجہ کرنا فرمایا من احب تو انو گل واضح طور اندر سمجھ آ جائے گی من احب سنتی فقد احبنی ومن احبنی کان معی فی الجنہ فرمایا جس بندے نے میری سنت نال پیار کیتا جن نے میری سنت نال پیار کیتا تے اے کی ہے بول دے نہیں جے اے کی ہے بولو اے سنت ہے ترجمہ سنو فرمایا من احب سنتی فقد احبنی فمن احبنی فرمایا من احب سنتی فقد احبنی جن نے میری سنت نال پیار کیتا انہیں انجیے جن میں محمد نال پیار کیتا ہے انہیں انجیے جن میں محمد نال پیار کر چھڑیا ہے تے جیڑا بندہ میں محمد نال پیار کرے گا
جنت دے وچ میرے نال ہوئے گا جنت اندر لالا انہوں میرا ساتھ عطا کر چھڑے گا اللہ اکبر اللہ پھر محبت دا جملہ سن لو اللہ اکبر اللہ آقا دیا جن نے اپنا یا سنتا آقا ادھر میرا دیکھو آقا دیا جن نے اپنا یا سنتا وہ جنت بچ آقا دے نال ہوے گا ساتھ جنو آقا دا نصیب ہو گیا اور بڑا او دا رتبہ کمال ہوے گا سنت رسول نال پیار کر لے سنت رسول نال پیار کر لے پیار نال سینہ ٹھنڈا ٹھار کر لے تے پھر کی ہوئے گا کوثر دا جام تینو ملے پیننو کوثر دا جام تینو ملے پیننو پلان والا آمنہ دا لال ہوے گا آقا دیا جن نے اپنا یا سنتا وہ جنت وچ آقا دے نال ہوے گا اللہ اکبر اللہ حضرات محترم ذرا توجہ کرنا غور کر دے جانا میرے نبی نال پیار کر میرے نبی نال محبت کر میرے نبی نال عقیدت کر میرے نبی نال الفت کر ماشاءاللہ قاری صاحب بیان کر رہے سن اللہ رب العزت نے میرے پیغمبر دا اٹھدا چہرہ اپنے آسمان وال ویکھیا میرا نبی بےتاب ہو کے چہرہ آسمان وال اٹھاندا تے میرے نبی دا چہرہ ویکھ کے کائنات دے رب نے قبلہ ہی بدل چھڑیا ہے کائنات دے رب نے قبلہ تبدیل کر دیتا اوے تو نبی دا چہرہ ویکھ کے اپنا چہرہ ہی نہیں تبدیل کردا اوے تو پیغمبر دا چہرہ ویکھ کے اپنے چہرہ ہی تبدیل نہیں کردا کائنات دا رب تیرے نال بڑا قدردان نکلیا ہے کائنات دے رب نے اپنے پیغمبر دا چہرہ ویکھ کے رب کائنات نے قبلہ تبدیل کر چھڑیا ہے اللہ اکبر اللہ حضرات محترم انج دا پیار کر انج دی محبت کر انج دی عقیدت کر اوے میرے نبی دا چہرہ اٹھے کائنات دا رب قبلہ تبدیل کر دے اوے تینوں میں پیغمبر دیاں حدیثاں سناواں تو حدیث سن کے اپنا چہرہ ہی تبدیل نہ کرے سونیا اپنے مان تے غور کر ذرا اپنی محبت تے غور کر ذرا ہاتھ چکنا ہے میرے تو بڑا عاشق کوئی نہیں میرے تو بڑا پیار کرنے والا کوئی نہیں چھڑیاں لا دینا ہے بازار سجا دینا ہے بیٹھکاں سجا چھڑنا ہے میرے تو بڑا عاشق کوئی نہیں اوے کائنات دا رب پیغمبر دا چہرہ بےتاب اٹھدا ویکھ کے کائنات دا رب قبلہ تبدیل کر دیندا ہے سونے اپنا چہرہ ہی تبدیل کر لے اپنے فجر دا ٹائم ہی تبدیل کر لے اپنی زور دا ٹائم ہی تبدیل کر لے اپنے کام نو کہہ نہیں نہیں کام نہیں نماز پڑھا گا پیغمبر دی مننا گا جناب نبی پاک نال محبت دا دعویٰ پیش کراں گا آپ محبت انج کر آپ میرے ورگی محبت کر آپ میں تینوں دعوت دے جاواں انج پیار کریا کر اللہ اکبر اللہ سچے سونے نبی نال پیار میری زندگی سچے سونے نبی نال پیار میری زندگی اس دے اشارے تو نثار میری زندگی ایک محبت کر اس دے اشارے تو نثار میری زندگی آیا انسان تے اوے دکھڑے مکان لئی آیا انسان تے اوے دکھڑے مکان لئی ساڈے جے نماڑیاں تے رحمتاں لٹان لئی ساڈے جے نماڑیاں تے رحمتاں لٹان لئی تے ڈوبی ہوئی ساڈی اونے تار دیتی زندگی
ڈوبی ہوئی ساڈی اونے تار دیتی زندگی اس دے اشارے تو نثار میری زندگی اس دے اشارے تو نثار میری زندگی رب رحمان دی بھی اے وہ منظوری ہے رب رحمان دی بھی اے وہ منظوری ہے نبی دے قدماں تے چلنا ضروری ہے نبی دے قدماں تے چلنا ضروری ہے بڑے او دے راما دی بڑے او دے قدماں دی خاک میری زندگی اس دے اشارے تو نثار میری زندگی اللہ اکبر اللہ دا قرآن فرمایا یا ایھا الذین آمنوا اطیعوا اللہ واطیعوا الرسول پھر انشاءاللہ موقع ملے کون پہ گلا کریں گے السلام علیکم خطاب فرما رہے تھے قاری انعام الہی آب صاحب